نوجوانوں ادھی رات ویلے جڑے ویلے نوجوان دی اگ کھل گئی اتے باپ نے پوچھا پتر کیوں بیہوش ہویا نے ساری داستان سنائی نوجوانوں جڑے ویلے داستان سناندا او نوجوان اس جگہ آیا کہ بی بی میرے قریب آئی دوبارہ نوجوان چیخ ہماری زمین تے ڈگیا اس نوجوان دی روح برباد کر گئی نوجوانوں دے باپ نے تھوڑی دیر رویا مدینہ طیبہ دے چند لوگ بلائے اپنے پتر دا جنازہ پڑھیا دی قبر بنا دی ایک دن گزرے دو دن گزرے تین دن گزر گئے حضرت عمر فاروق نے بیکھا نوجوان نماز پڑھا نہیں آ رہا لوگوں نے پوچھا لوگوں نوجوان کتھے بے عرض کی دل لجپالا جو تین دیاڑے گزرے فوت ہو گیا ہے پوچھا کیوں نہیں بلایا عرض کی دل لجپالا دی رات ویلے جنازہ سی توانوں اس واسطے نہیں بلایا آپ نے فرمایا مینوں دے گھر لے جاؤ تو اج میرا دل کہ میں اپنی ملت دے نوجوانوں اس موت دی تھی اس آخری ویلے دی تیاری کراما کہ جدو آخری ویلہ ساڑا آوے جدو آخرت اس دنیا تو آخرت وال جانا ہے سانو کس حالت چ جانا چاہیے میں آج دی تقریر نوجوانہ دے نام کر کے تھے اسے ہی عنوان تے انشاءاللہ چند گزارشات عرض کرنی ہیں قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ پڑھی رب تعالیٰ نے ارشاد فرمایا وما هذه الحیات الدنیا الا لہو ولعب فرمایا کہ دنیا دی زندگی نہیں مگر صرف ایک کھیل اور تماشا وَإِنَّ الدَّارَ الْآخِرَةَ لَهِيَ الْحَيَوَانِ فرمایا تیری اصل زندگی تے آخرت دی زندگی ہے لو کانو یعلمون کاش کہ انسان تو سمجھ جاوے قرآن مجید اندر اللہ نے اس مضمون بار بار بیان فرمایا کون ہے دیوالی صلی اللہ علیہ وآلہ وسلم ایک دن صحابہ کے بار دن الجارے تے رستے دے اندر ایک بکری دا بچہ مردہ حالت ہے او دے کن کٹے ہوئے رسول کریم علیہ السلام اس بکری دے مردہ بچے دے قریب کھلوگے تے حضور نے فرمایا صحابہ کوئی ہے جڑا اس مردہ بکری دے بچے نو خرید لوے عرض کی یا رسول اللہ زندہ بھی ہوندہ تے کوئی نہ خریدہ فرما کیوں عرض کی تی سونیا ایدے کن کٹے ہوئے نے عیب دار ہے ایک قربانی واسطے بھی جائز نہیں کیونکہ ایدے کن کٹے نے کون خریدے گا تو یا رسول اللہ یہ تے ہے ہی مردہ جڑا انہوں خرید لوے تو بڑا بے وقوف انسان ہے نبی کریم علیہ السلام نے اس ویلے ارشاد فرمایا صحابہ میرے رب دی قدرت دی نگاہ دے اندر اس پوری کائنات دنیا دی حقیقت اس بکری دے مردہ بچے جتنی بھی نہیں فرمایا جڑا پھر دنیا نو خرید لوے انہیں سامنن قلیلہ بڑے گھاٹے دا سودا کر لیا جڑا آخرت دے بدلے سے دنیا نو خرید لوے تے اس دنیا دے لہب و لاب دے اندر مشغول ہو کے اپنی آخرت نو بھول جاوے تے اپنے رب نو بھول جاوے گرامی قدر حضرات قرآن مجید فرقان حمید اندر اس دنیا دی حقیقت نو اللہ نے واضح فرما دیتا ارشاد فرمایا وما هذه الحیات الدنیا الا لہو ولعب جن نے دنیا بنائی وہ آپ کہہ رہے ہیں کہ یہ دنیا صرف ایک کھیلتے تماشا ہے وَإِنَّ الدَّارَ الْآخِرَةَ لَهِيَ الْحَيَوَانِ تیری آخرت دی زندگی ہی اصل زندگی ہے اسی اپنی اولاد نو اپنے بچے نو پیسہ لگا کے بار سعودی عرب امریکہ یورپ بھیجنے کہ اتھے کمائی کرو تے پردیس ہی چو کمائی کر کے تے اپنے دیس ہی چو بھیجو تاکہ اتھے تو ہاڑے گھر والے تو تسی اپنا وقت اچھا گزارو بچے نو پیسے لگا کے یورپ امریکہ یا کسی بھی جگہ بھیج دیتا جائے تو اتھے جا کے سو جائے تو ستا ہی روے وقت ضائع کر کے آ جائے تے باپ لوگوں نے کہہ دے یہ پیسہ بھی ضائع کر کے آیا تے وقت بھی ضائع کر کے آگیا ہے کیوں یہ پردیس کمائی کرن گیا سی پر کمائی نہیں کی تھی یہ اتھے سو کے آگئے تے وقت ضائع کر کے آگئے فیصلہ بات نوجوانوں آج جڑی دنیا چو میں تو تسی بیٹھے ہیں نا اس ساڑا دیس نہیں دیس ساڑا کوئی ہو رہے ایسا اتھے جانا ہے اتھے پردیس آیا کمائی کرنا واسطے تے کمائی کرنا آیا عملہ دی تے جے اتھے سو کے ٹر گیا تے اتھے وقت ضائع کر کے ٹر گیا پھر اپنے دیس جدو پلٹ کے جانا ہے نا پھر اتھے دی زندگی مشکل ہو جانی ہے اتھے تے آئیساں کے کمائی کر کے اتھے بھیجیے تاکہ اتھو دی زندگی آسان ہو جاوے اس سے مضمون قرآن اس آیت اللہ نے بیان فرمایا ارشاد فرمایا وَمَا هَذِهِ الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا لَهْوٌ وَلَعِبٌ وَإِنَّ الدَّارَ الْآخِرَةَ لَهِيَ الْحَيَوَانُ پیر باہو نے فرمایا اسی پردیسی ساڑا وطن دراڈا دم دم غم سوایا ہو
اسی پردیسیاں ساڑا وطن دوراڈا ہے اسا اپنے وطن واپس جانا ہے اور بڑی دور ہے سفر بھی بڑا دور دے اتھو کچھ کمائی کر کے لے جاواں گے تے اپنے دیس سے آسان زندگی گزاراں گے میرا دل کردہ میں جتنی باتاں کیتیاں اس ساریاں میں حضرت پیر باہود کلام جو پیش کراں یہ آنکھو سبحان اللہ تے پڑھا پیر باہودہ کلام نال دے بیلی دا ہاتھ چکے نہیں اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاؤ میں دعا کرنا شاہ جی اور علماء آمین فرمان میری دعا قبول ہو جائے یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ آکھے رمضان شریف ہے اپنی امین العمرہ کر کے آوے سنے سٹیج والے جڑا اس تو اچھا بولے اس سال سارا ٹبر حج کر کے آوے یا اللہ جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب مدینے لمحی آپ تشریف لگے آوے تو تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل جو سونے دا دیدار کرا دے ہن کا میں تھے رکھیا جب ہاتھ چکو نال دے دا بھی میں پتہ لگے میں جو دے جاگ دے چکا تھا اسٹیج والے ہو تو انہوں اس واسطے اچھا بٹھایا کہ تُسی کچھ ہی سبحان اللہ کھو گے بھائی عارفان دے سلطان نے فرمایا عدیلان اس دنیا تیرے پوری دنیا تارا جنہ راما لکھ دے خرچ نہ کیتی او لین غضب دیا مارا پیوا کھولو اے پتر گہاوے اے پٹھ دنیا مکارا جنہ ترک دنیا دی ایک باہو او یو لیسن باغ بہارا پروردگار رشاہ فرمایا وَمَا هَذِهِ الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا ولعب وإن الدار الآخرة لهي الحيوان لو كانوا يعلمون بار بار اللہ قرآن جس مضمون بیان فرما رہا کدھر فرمایا کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ کدھر فرمایا کل شَيْءٍ حَالِكٌ إِلَّا وَجْهَا کدھر فرمایا کل نفس ذائقۃ الموت بار اللہ فرما دے کہ بندیا اتھو جانا ہی جانا ہے اے فانی ہونا ہی ہونا ہے اے کائنات فنا ہونی ہے تے یا اللہ پاکی کی رہنا ہے فرمایا وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ فرمایا تیرے رب دی چاہو جلال باقی رہ جائے گا او دی عزت باقی رہ جائے گی ہے کہ تیرا رب باقی رہے گا یا اللہ جے کدے میرا بھی دل کرے میں بھی باقی رہاں فرمایا کلیہ ایدہ بھی رکھے ہے یا اللہ او کی فرمایا من عامل صادحا من ذکر او انثى فهو مؤمن فلنحيينه حیاتا طیبہ اللہ فرماتا ہے یہ بات پکی ہوگی کہ تو فنا ہونا میں باقی رہنا ہے یا اللہ جے میں بھی باقی رہنا چاہاں فرمایا یاری باقی نہ لالے مرن تینوں بھی نہیں دے ادھر رہنا جو رب نے باقی ہے آؤ میں تو گل سنائی دیواں میرے سلسلہ عالیہ نقشبندیہ دے عظیم پیشوا میں چونکہ مجددیاں نقشبندیہ اس واسطے حضرت امام ربانی خطب ربانی قندیل نورانی حضرت شیخ احمد سرہندی حضرت سیدنا مجدد الف ثانی رضی اللہ تعالی عنہ ساڑھے مجدد پاک دے مرشد کامل جنہاں دا نام سی حضرت خواجہ محمد باقی باللہ سرکار رحمت اللہ علیہ آپ دے مرید نے پوچھا حضور تو نام باقی باللہ باقی کنوں کہہ دینے تے فانی کنوں کہہ دینے آپ نے فرمایا جڑا میرا جنازہ پڑھانا آوے ادھکل پوچھ لویں نال فرمایا میرا جنازہ کوئی نہ پڑھاوے کوئی آوے گا پڑھانا والا جدو خواجہ صاحب دے جنازے دیاں کتاراں درست ہویاں تے لوگ انتظار کر رہے کوئی آوے تے جنازہ پڑھاوے ایک سواری تے سوار نقاب پوچھ آیا انہیں مسلح تے کھلو کے جنازہ پڑھایا تے سواری تے بے کے ٹر پہ آ
نوجوان اس مرید نے جا کے قدم پکڑ کے عرض کی تھی بابا جی جاندی باری دس جایا آج کہ فانی کنو آخ دینے باقی کنو آخ دینے انہیں اپنے چہرے تو نقاب بتایا مرید بے کے حیران رہ گیا جدہ جنازہ پڑھیا او بھی باقی باللہ جدہ جنازہ پڑھایا او بھی باقی باللہ فرمایا سمجھ نہیں آئی تے سن لے فانی او پہ آئی باقی آ پہ آ جاندہ یاری باقی نہ لگ جے وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ نہیں تے داتا صاحب بابا فرید چورہ شریف علی پور شریف جا کے بیکھ لے نام فقیر تینا دا باہو قبر جنا دی جیوے ہو قبر جنا دی جیوے ہو پھر وہ قبران چ ٹر گئے کئی دنیا تے ٹر دے پھر دے مردے تے کئی قبران چ بھی جون دے میں گل بڑی کر گیا کئی ٹر دے پھر دے کئی قبران چوی جو دے پر کون نام فقیر جنہ دا باہو قبر جنہ دی جیوے ہو جنہ دی یاری باقی نہ لگ جائے جنہ دی یاری دنیا بنان والے رب نہ لگ جائے وہ نہیں مردے لا یموتون ولیکن ینتقلون من دار الفناء الى دار البقاء کون کہتا ہے کہ مومن مر گئے قید سے چھوٹے وہ اپنے گھر گئے وہ مردے نہیں وہ مردے نہیں ہوتے بس منتقل ہو گئے ایک گھر چھوڑ کے دوسرے گھر چلے جاتے ہیں حضرت پیر مہر علی شاہ صاحب گلڑے دا تاجدار چشتیاں دا امام حضرت پیر سید مہر علی شاہ صاحب گلڑوی چشتی نظامی سالوی رحمت اللہ علیہ فجر دی نماز پڑھ کے نہ تے گلڑا شریف دے ریلوے سٹیشن تے تسبیح پڑھ دے جا رہے انگریز دا دور حکومت تے انگریز شکار کرن واسطے بندوق لے کے نکلے آ انگریز نے پہلی بار تسبیح دیکھی تے تسبیح پکڑ کے کہنے لگا بابا جی ایک ہی ہے آپ دی بندوق والے اشارہ کر کے فرمان لگی ایک ہی ہے انگریز کہنے لگا بابا جی یہ میرا ہتھیار ہے تے پیر مہر علی شاہ صاحب تسبیح وکھا کے فرمان لگے اے میرا ہتھیار ہے انہیں آگے بابا جی نکی جی تسبیح دینا کی کر دیو آپ دی بندوق والے اشارہ کر کے فرمان لگے تسی یہ دینا کی کر دیو کہنے لگا بابا میں تینوں کر کے دکھا دینا سامنے درخت پرندہ پہ چہچہاوے نوجوانوں انگریز نے نشانہ لے کے گولی چلا دی تھی گولی جا کے پرندہ دے سینے سے لگ گئی پرندہ پھڑ پھڑا کے زمین تے ڈگ کے مر گیا انگریز کہنے لگا بابا جی میں دے نال ایک کرنا ماں آپ تسبیح پڑھ دے مردہ پرندے تے کھول گئے پرندے نو تسبیح لگائی پرندہ اڑ کے جا کے درخت تے بہ گیا فرمایا میں دے نال ایک کرنا باقی نہ لگ جاوے جنہ دی یاری مالک نہ لگ جائے وہ مردے نہیں وہ پھر ٹھوکر مار کے مردے زندہ کری جاتے ہیں جنہ دی یاری باقی نہ لگ جائے من عامل صالحا من ذکر او انثى وهو مؤمن ہووے مومن وهو مؤمن فلنحيينه حیاتا طیبا اللہ فرماتا سی انہیں ایک پاک زندگی دے دینے ایک پاک زندگی عطا کر دینے مرن تو بعد بھی انہوں ایک پاک زندگی عطا کر دینے پر کنوں جدی یاری مالک نہ لگ جائے میری ملت نوجوانوں سارے بزرگوں کے کیمرے والے بھی دیکھ میری ملت نوجوانوں رب کسی چیز دا اینا انتظار نہیں کردا جنہ ایک نوجوان دی توبہ دا انتظار کر جائے در جوانی توبہ کردن شیر وائے پیمبری وقت پیری گرگ ظالم میں شود پرہیزگار جوانی چا توبہ کرنا ان نبیاں دا شیوہ ہے ان نبیاں دا کام جوانی چا توبہ کرنا
اللہ دے نبی حضرت شعیب علیہ السلام اتنا روندے سن کہ آپ دی اکھاں دی بینائی چلی گئی. کہ حضرت موسیٰ علیہ السلام دے سسر نے حضرت شعیب علیہ السلام اللہ دے نبی اکھاں دی بینائی چلی گئی تے اللہ نے فرمایا شعیب انہاں کیوں رونا ہے؟ تینوں جنت دی لوڑ کے دوزخ دا خوف ہے. عرض کی یا اللہ جنت ہے ہی میری، میں رب دا نبی ہاں، میں کیڑا کو گناہ کیتا ہے، معصوم عن الخطا ہاں، تے جنت ہے ہی میری تے دوزخ دا مینوں کیڑا ڈر، میں کیڑا گناہ کیتا ہے. اللہ فرمایا پھر رونا کیوں ہے؟ عرض کی یا اللہ جس سچی پوچھے تے مینوں تیری یاد وچ رونا ہو گئے. اللہ فرمایا پھر روئی جا. تے رو کے کہنے لگی یار تے یاراں نوں چپ کراندے نے تے تو مینوں کہنا روئی جا. اللہ فرمایا شعیب جڑا میری یاد وچ روے نا وہ مینوں سونا ہی بڑا لگدا ہے، وہ مینوں بڑا ہی سونا لگدا ہے جڑا میری یاد وچ روے. رسول عربی نے اس واسطے فرمایا اب کوفہ لم تبکو فتباکو. حضور نے فرمایا رویا کر، رونا نہ آوے تے رون والا منہ بنا لیا کر، رون والا منہ ہی بنا لیا کر. نوجوانوں اللہ نو بڑے پیارا لگدا ہے نوجوان جڑا اللہ دی یاد وچ روے، اپنے گناہاں دی توبہ کردا رہے. شیطان انسان دے دل وچ وسوسہ ڈالدا ہے کہ کل توبہ کیتی سی اج پھر گناہ ہو گیا، ہن کیڑا منہ لے کے جانا ہے تے کیوں توبہ کرنی، چھڈ ہن نہ جاویں، کیڑا منہ لے کے رب کول جانا ہے. اللہ فرماتا بندیا شیطان دے اکھے لگ کے کدھر میرا در نہ چھوڑ دیویں. گناہ ہو جائے پھر آ جا، پھر ہو جائے پھر آ جا، پھر ہو جائے پھر آ جا، پھر ہو جائے پھر آ جا. تیری گناہ دی عادت ہو گئی ہے، ساڈی بھی معافی دی عادت. اللہ فرماندا تو آ جا، وہ آ جایا کر. میرا بوا چھڑ کے جاویں گا تے کتے جاویں گا. کدے غور کیتا جے بچے نو ماں مارے نا تے بچہ روندا ہے، مار بھی کھائی جاندا ہے تے ماں دی گودی چ وڑدا ہے. کیوں؟ انہوں پتہ ہوندا ماریا بھی ماں نہیں ہے تے چپ بھی ماں ہی کرانا ہے. بندہ جدو گناہ کر کے مڑ رب دی بارگاہ چاہندا تے اللہ فرشتے نو فرماندا ویکھو ویکھو انہوں پتہ جے ان گناہ میں میرا کیتا تے معافی میں ہی دینی ہے. اللہ فرماندا فرشتے گواہ ہو جو ایک گناہ کر کے مڑ میری بارگاہ چ آ گئے. اللہ فرماندا ہن میں گناہ نہیں ویکھنے، او جڑا اے واپس آ گیا نا اللہ فرماندا اینو توبہ کہندے نے، اینو رجوع کہندے نے، اینو پلٹ آنا کہندے نے، اینو ہجرت کہندے نے تصوف دی زبان وچ. بزرگ فرماندے نے ہجرت ایک علاقہ چھوڑ کے دوسرے علاقے چ جان دا نام نہیں. ہجرت اے کہ گناہاں دی وادی چھوڑ کے نیکیاں دی وادی وچ آ جا. اینو توبہ تے اینو ہجرت کیا جاندا ہے. اللہ فرماندا ہے ہجرت کر آیا ہے، او ویکھو گناہ چھڑ کے رب دی بارگاہ چ آ گیا. اللہ فرماندا مینوں بڑا ہی سونا لگدا ہے. حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ آپ دے دور خلافت نا ایک نوجوان بڑا حسین و جمیل تے 5 وقت دا نمازی مسجد نبی چ حضرت عمر فاروق دے پیچھے نماز با جماعت پڑھن واسطے آندا ہے. حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ سے نوجوان نال بڑا پیار کردے نے کہ 5 وقت دا نمازی ہے، باقاعدہ نماز پڑھن واسطے مسجد وچ آندا ہے. چہرے تے اللہ نے حسن تے جمال تے نورانیت بڑی عطا کیتی. توجہ ہے سارے اج کہو کہ صحیح کیسی صاحب کیڑے پیڑے پا لیا جے کوئی اچھے گھر تکلیف نہ ہو، پر نہیں انداز بیاں کر کے بہت شوق نہیں میرا، شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات. اللہ کرے اس محفل دے توسل اور تصدق نال اج کوئی ایک نوجوان سدھر جائے، توبہ کر لے، اپنے مالک دے نال لو لگا لے. یقین کرو او جڑے دنیا تو ٹر گئے انہاں دا بھی بھلا ہو جائے تے ساڈا محفل کران والے دا تے ہون والے دا بھی سارے دا بھلا ہو جائے. شاہ جی قبلہ وہ نوجوان 5 وقت کی نماز پڑھنے واسطے آتے. اج نوجوان میرے کو لا کے دیا علماء کل سادات کو لا کے کہنے نے حضرت صاحب کوئی وظیفہ دیو کو طویل دیو میں نمازی ہو جاؤں. سارے نوجوانہ تو دل کردہ میں نمازی ہو جاؤں، میرا دل کردہ میں نماز پڑھا پڑھی نہیں جاؤں. آؤ میں تو انہوں کلیہ لے جاؤں نمازی بناتا آسان جڑا میرا نہیں کلیہ یہ پاپے ویسے بڑے بزرگ نے دستے یہ آپ سے سبحان اللہ تو دس دیں اچھی دل کردہ نا میں نمازی ہو جاؤں گا. وہ ایک کرے کرے کہ ہر وقت با وضو دے جو ہی واش روم جاؤ وضو کر کے بعد 2 منٹ لگے جب تو با وضو کے پاک ہو جانا شیطان تیرے قریب نہیں. غور کرتے دیکھو اکثر بندے نماز اس کو نہیں پڑھ دے کہ وضو کرنا چاہتے
جدو تم باوضو ہونا کہ اذان کی آواز ہونی ہے، پھر تیرے ضمیر نے تینوں ملامت کر کے کہنا ہو چلیا وضو بھی ہے، ویلا بھی ہے، بلاوا بھی آ گیا ہے، چل باوضو رہا کرو، گناہوں تو بچنا چاہتے ہو تو باوضو رہا کرو، کوشش کریا کرو جتنا وقت زیادہ تو زیادہ 24 گھنٹے کے باوضو گزر جائے۔ میرے آقا علیہ السلام کی حدیث پاک دا مفہوم ہے، فرمایا جڑا عشاء کی نماز پڑھ کے باوضو لیٹ گئے تے سو جائے، حضور نے فرمایا رات کو کروٹ بدل جاتی، اس میں جڑی دعا کرے گا رب قبول فرمائے، کتنا سونا جگ دیا۔ اپنی نینداں نو پاکیزہ کرو، لوگ کہندے نے جگراتا پاکیزہ کرو، میں کہنا نہیں، اپنی نینداں نو پاکیزہ کرو۔ یہ تصوف دا میں تانوں عظیم نقطہ سمجھا چلیا، اپنی نینداں نو پاک کرو، اپنی تنہائیاں نو پاک کرو۔ یاد رکھو اے جڑے نمازی بننا چاہتے ہو، اللہ سارے نو سانو 5 وقت نماز با جماعت دی توفیق دے، جڑے نمازی بننا چاہتے ہو۔ جسم اکثر دماغ دا غلام ہوندا ہے، دماغ جو کہندا ہے سمجھ کرتا ہے، تسی الارم لگا کے سو جاندے ہو کہ میں پھر فجر ویلے اٹھ گئے، وہ الارم بجدا ہے نا تے دماغ پتہ کی کردا ہے 5 منٹ بعد پھر اٹھ گیا، 5 منٹ بعد الارم بج گیا، دماغ میں تھوڑا جہا اور سو رہا ہے، اس کے الارم بند کر کے سو جاتا، 5 منٹ بعد اٹھ کے جب الارم بج گئے پھر دماغ میں سو جاتا۔ یہ مطلب ہے کوئی دماغ کا غلام ہے، جس دن دماغ تیرا غلام بن گیا اس دن تیرے سارے کام ٹھیک ہو جائیں۔ دماغ رکھے سو جا، ان آج میں تو تیرا غلام ہوں، میں تیری نہیں منی، تو میری من، اٹھ نماز پڑھ۔ وہ تینوں آکھے آج کام تے نہیں جانا، چھٹی کر، انہوں آکھ نا نا میں کو تیرا غلام ہوں، میں تیری کیوں مننا، تو میری من آج کام تے جانا ہے، چھٹی تینوں پھر کسے دن دے مانگے۔ جس دن تو اپنے دماغ نو اپنا غلام اپنے نفس نو بنا لیا، پھر تیرے سارے کام میں ٹھیک ہو جاؤ۔ میری ملت نوجوانوں اور نوجوان حضرت عمر فاروق پیچھے نماز پڑھن واسطے آندے 5 وقت نماز پڑھ دو۔ حضرت عمر فاروق کو بڑا پیار کر دنے کہ 5 وقت نماز بھی۔ مدینہ دی گلی چو جدو گزردا ہے نا تے اچانک رستے چ ایک عورت دا مکان ہے، اس عورت دی نگاہ دے چہرے تے پئی تے حسین بڑا سی، حسن بڑا اللہ نے دیتا، اس عورت نو دل دے دیتا۔ عورت دا ہن دل کردا ہے کہ کسی طریقے میں اس نوجوان نو اپنے گھر تک بلاواں، پر وہ ایسا پاکیزہ نوجوان ہے، نگاہاں جھکا کے گزر جاندا ہے، نگاہ جھکا کے گزر جاندا ہے۔ رب نے اسلام دے اندر، اسلام نے قانون دے اندر صرف یہ نہیں آکھیا کہ عورت نو کہ تو پردہ کر، نہیں نہیں، اللہ نے نوجوان مرد نو کیا کہ تو بھی نگاہاں نہیں آ رہا۔ جب عورت چہرے تے پردہ رکھے تے مرد نگاہاں نہیں آ رہا، میں نے سچی دس معاشرہ ٹھیک ہوتا ہے۔ عورت چہرے تے پردہ کر لے تے مرد نگاہ نہیں کر لے، سارا معاشرہ آپ ہی ٹھیک ہو گیا، گناہ دے دروازے ہی بند ہو گئے، شیطان ذلیل تے رسوا ہو گیا۔ اور نوجوان نگاہ جھکا کے گزر جاندا ہے۔ اس عورت نے ایک دن اپنی نوکرانی نو آکھیا کہ کسی طریقے نو گھر دے اندر لے گیا، او دی نوکرانی باہر کھڑی ہو گئی تے او نوجوان 5 وقت نمازی سی، نماز پڑھن آیا نا تے او دی نوکرانی کہنے لگی نوجوانوں کہ جلدی جلدی ساڈے گھر میں مرد کوئی نہیں کہ او ساڈے گھر ایک چور آ گئے، چور آ گئے۔ ڈاڈا صاحب وہ نوجوان اندر گیا نا تے او نوکرانی باہر آ گئی تے او بی بی نے اندر کنڈی لگا لی، کنڈی لگائی تو نوجوان سمجھ گیا کہ انہاں دو بیویاں میرے خلاف سازش کی تھی، ان کیدکن عظیم، عورت مکر بڑا عظیم ہوندا ہے، قرآن کہہ رہے ہیں۔ عورت نے جب کنڈی لگائی نا تے نوجوان گھبرا گیا، عورت قریب آئی نا، وہ بڑا پاکیزہ فطرت نوجوان سی، رب نہ لو لگا کے بیٹھا سی، انہیں چیخ ماری تے بے ہوش ہو گیا، وہ عورت گھبرا گئی، انہیں جلدی جلدی کنڈی کھول کے اپنے نوکرانی نو آنکھیں نو اٹھا تے نو گلی چ سٹ دیئے، انہیں دوہاں بیبیاں اٹھا کے اس نوجوان نو گلی چ سٹیا تے تالا لگا لیا، کنڈی لگا لیا۔ رات گزرتی جا رہی تو دے باپ نو خیال آیا، پتر نماز پڑھن گیا سی، آیا نہیں،
وہ دا وڈیرا جا باپ انہوں گلیاں چ ڈھونڈدا جدو اس گلی وچ آیا تے ویکھیا پتر گلی چ بے ہوش پیا۔ باپ نے کچھ لوگوں نے بلایا، پتر نو اٹھا کے گھر لے گیا تے ادھی رات تک باپ روندا رہیا، پتر اٹھ کی وجہ کیوں بے ہوش ہو گیا؟ جوان پتر سی، باپ دے سرانے بیٹھ کے روئی جاوے۔ لوگاں نو پوچھیا لوگوں نوجوان کتھے وے؟ عرض کیتی لاجپالا جو 3 دیہاڑے گزرے فوت ہو گیا ہے۔ پوچھیا کیوں نہیں بلایا؟ عرض کیتی لاجپالا دی رات ویلے جنازہ سی تانوں اس واسطے نہیں بلایا۔ آپ نے فرمایا مینوں دے گھر لے جاؤ، اس نوجوان دے گھر آئے، اودے وڈیرے باپ دے نال تعزیت کیتی، افسوس کیتا، ساری گل سنی، نہ دے رو کے فرمان لگے مینوں دی قبر تے لے جاؤ۔ حضرت عمر فاروق دی قبر دے آئے، نالے روندے نالے قرآن دی ایک آیت پڑھی، فرماندے نے ولی من خاف مقام ربہ جنتان، اللہ فرماتا پڑھیا نماز پڑھے کہ جنت دیواں گا، روزہ رکھے کہ جنت دیواں گا، زکاة دے کہ جنت دیواں گا، عمل صالح کرے کہ جنت دیواں گا، ولی من خاف مقام ربہ جنتان، اللہ فرماتا میرے کلوں ڈر جا میں 2 جنتاں دیواں گا۔ عمر فاروق نے جدوں ایک قرآن دی آیت پڑھی، اس نوجوان دی قبر جو آواز آئی، عمر فاروق میرے رب نے وعدہ پورا کیتا ہے، انہیں مینوں 2 ہی جنتاں دتیاں۔ اللہ نے مینوں 2 ہی جنتاں دتیاں۔ ان اللہ لا یخلف المیعاد، اللہ اپنے وعدے دے خلاف نہیں کردا۔ او دی قبر چوں آواز آئی، رب مینوں 2 ہی جنتاں دتیاں، کیونکہ وہ ڈر گیا نا، وہ ڈر گیا نا، تے جڑا ڈر جائے انہوں 2 جنتا، نمازی نو 1، حاجی نو 1، سخی نو 1، متقی نو 1، پر جڑا ڈر جائے انہوں 2۔ روزے آ رہے نا رکھنے نا، اگے تے گرمیاں چاہتے سن، ہوندے آگے سردیاں چاہتے، اگے کسی نے پوچھی تھا سی روزہ رکھنا ہی تھے، انہیں پتہ کی کہنا گرمی بڑی ہے، کوئی نصیبہ والے رکھے گا، وہ دا مطلب ہوندہ تھی کوئی نصیبہ والے رکھے گا، پر سچی گل ہے رکھے گا نصیبہ والے، رکھے گا نصیبہ والے۔ جدو 3-4 بجے دے نا روزے دی حالت اچھ پچھلا ٹائم ہوندے مغرب تو تھوڑی دیر پہلے اس ویلے جدو زبان سک جاندی ہے تے ہوندا تے سر کی جم جائے، اس ویلے جدو انسان دے پیٹ اچھ بھوک نہ ایک گرمی پیدا ہوندی ہے۔ 6 سال دے بچے بھی روزہ رکھیا ہوندا ہے تے 90 سال دے باپے بھی روزہ رکھیا ہوندا ہے۔ تواڈے پنڈ دے کسے 6 سال دے بچے نو تسی اس ویلے کمرے چ لے جاؤ تے اس سامنے ٹھنڈا شربت رکھو تے کھانا لذیذ بنا کے سامنے رکھ کے آکھو بچے تینوں بھوک بھی لگی تے پیاس بھی لگی، کھانا کھا لے، پانی پی لے، ایک گھوٹی پی لے، تے بچہ پتہ کی کرے گا یہ میرا روزہ ہے۔ 90 سال دے بابے نو بھی آکھو گے تے وہ بھی آکھے گا میرا روزہ، انہوں آکھو چل کنڈی لگائی کوئی نہیں ویکھدا، کھا لے تھوڑا پی لے، اوکے گا نہیں جی میرا روزہ ہے، کوئی نہیں ویکھدا، اللہ تے پہ ویکھدا جڑا عقیدہ ہی نا اللہ پہ ویکھدا ہے، ہی روزے دا مقصد۔ لعلکم تتقون، انہوں کہندے نہیں متقی کہ بندے نو روزہ کیوں نہیں بندہ توڑدا، بھوک بھی لگی، کھانا بھی موجود ہے، پیاس بھی لگی، شربت بھی موجود ہے، نہ کھاندا ہے نہ پیندا ہے، سامنے رکھ کے ویکھدا رہندا ہے، کدوں اذان دی آواز آوے تے کدوں کھاواں سامنے پیا ہے، ہاتھ نہیں لگا رہا، کیوں؟ اللہ پہ ویکھدا ہے۔ اللہ فرماندا 1 مہینہ عقیدہ پختہ کر لے، اللہ پہ ویکھدا ہے۔ 11 مہینے سبق یاد رہے کہ گناہ کر دے تینوں خیال آئے، کوئی نہیں ویکھدا، اللہ پہ ویکھدا۔ آئی خوف، آئی ڈر، آئی تقوی، آئی متقی، ان المتقین فی جنات و نہر۔ میری ملت نوجوانوں رب نے جنت بنائی ہی متقین واسطے وے، یاد رکھیو، یاد رکھیو، مڑ یاد رکھیو۔ اے میری ملت نوجوانوں اپنی تنہائیاں نو پاک کرو، اللہ کو ڈر جو، اللہ دا خوف تے تقوی اختیار کر جو۔
میں اج اس نوجوان جڑا حافظ صاحب لاڑا صاحب وصال کر کے دنیا تو انتقال کیتا دیگر جڑے انہاں دے مرحوم نے انہاں دے اشارے ثواب دے واسطے بھی یہ گلاں تانوں سمجھا رہا ہاں نوجوانوں جدو اللہ نے آدم علیہ السلام نو بنا کے تے فرشتہ نو فرمایا نا اسجدو لی آدم سجدہ کرو آدم نو تے تانوں پتہ نا سارے سجدے چ گر کے تے شیطان اکڑ گیا اللہ فرماندہ سجدہ نہیں کرتا کہنے لگا میں نہیں کرنا انا خیر منہ خلقتنی من نار وخلقتہ من طین کہنے لگا میں ادنا لو چنگا میں اگدا بنیا یہ مٹی دا میرے سامنے بنائی تے میں نو سجدہ کیوں کرا میں نہیں کرنا کہنے لگا میں ادنا لو چنگا انا خیر من میں ادنا لو چنگا جڑی میں انہیں شیطان بنایا سی کہندے میں جڑے کہندے نا میں انج کیتا میں اونج کیتا میں کر دینا میں تے کسے نو بولن نہیں دیندا جڑی تیری میں بابا فرید الدین گنج شکر فرماندے نے میں اپنی نو مار کے تے تم ہی ہتھیں کھٹ پھر بھرے خزانے رب دے فریدا تم ہی ہتھیں لٹ پر شرط ہے میں اپنی نو مار میں نو مار دے میں مر گئی تے اے بندے پتہ کہندے نے انگلی تے زخم آ جائے انگلی لت جے نہ اتر جائے تے بندے کہندے نے انگلی اتر گئی شکر ہے میں بچ گیا ناخن اتر گیا شکر ہے بازو اتر گیا شکر ہے پیر اتر گیا میں بچ گیا یہ مطلب ہے نہ انگلی میں نہ ناخن میں نہ بازو میں نہ لت میں کوئی ہو رہے جس دن او مر گئی نا وہ جنہوں بچا کے رکھے جس دن او مر گئی نا اس دن یقین کر تو اللہ دا قرب پا جائے کہ جس دن او میں مر گئی میری ملت نوجوان تائیوں تے بابا فرید نے فرمایا میں اپنی نو مر کے تے تمہیں ہتھیں کٹ پھر بھرے خزانے رب دے فریدہ تمہیں ہتھیں لوٹ صحیح سردار نے آکھیا سی کوئی کھول رہ کے جادوگر آکھے کوئی یاد ارو درجے لے جاندہ ادو رندہ ایک سردار سائیاں جدوں اپنا ہی ککھ نہ رہ جاندہ ککھ نہ روے تے ککھ رہندہ ہے جدو ککھ نہ روے ادو ککھ رہندہ ہے میرے ملت نوجوانوں شیطان کہنے لگا میں اتنا چنگا میں کیوں سجدہ کرا اللہ فرمایا فخرج منہا فإنک رجیم وإن علیک اللعنۃ الی یوم الدین فرمایا نکل جا لعنتیہ میری بارگاہ چوں مردود ہو گئے وہ نکلیا تے مڑ ویکھے اللہ فرمایا میرے آدم والے دے غصے نال کیوں ویکھنا ذرا واپس آنا واپس آیا تے کہنے لگا میں ہزاراں سال عبادت کی تھی آدم دی وجہ تو ضائع ہو گئی میں دیکھو بدلہ لینا ہے میں قیامت تک دی اولاد کو بدلہ لینا ہے اللہ فرمایا کیویں بدلہ لوے گا کہنے لگا قال فبعزتک لأغوینہم اجمعین کہنے لگا لأقعدن لہم صراطک المستقیم کہنے لگا وہ جڑا رستہ تیرے وال ہوگا نا میں اس راہ تے بیٹھ جانا ہے میں اس راہ تے بیٹھ جانا ہے میں تیرے بدے نو تیرے وال نہیں ہوندے نا لأغوینہم کہنے لگا میں اغوا کر کے لے جانے نے میں ساری زندگی تیرے بندے نو تیری بارگاہ نہیں جھکن دینا جدو قیامت نو تو انہاں نو دوزخ چ سٹے گا نا پھر میرا بدلہ پورا ہو جائے گا جدو تو آدم دے پتراں نو آپ دوزخ چ سٹے گا ربا میرے بدلے پورے ہو جانے اللہ فرمایا لاتی ٹھہر جا تو میری عزت دی قسم چکی ہے اللہ فرمایا منوں بھی اپنی عزت دی قسم ہے کہنے لگا یا اللہ تو کیوں عزت دی قسم چکنا ہے اللہ فرمایا لے پھر میرا بھی وعدہ رہا 70 80 90 سال دی زندگی میں دے گا ساری زندگی میرا بندہ تیرے آنکھیں لگے گا تو انہوں میری بارگاہ چ نہیں نہ ہوندے نا تو اودے کول گناہ کرا لینے نے نا اللہ فرماتا لے پھر مینوں اپنی عزت دی قسم ہے جدوں ساری زندگی تیرے آنکھیں لگ کے بندہ گناہ کرے گا پر جدوں آخری ویلا آیا تے اودی اکھ وچ ایک اتھرو شرمندگی دا آ گیا نا تے مینوں اپنی عزت دی قسم ہے میں اودی زندگی دے سارے گناہ معاف کر دے فرمایا جا میں بھی معاف کر دے مانگا میں نو معاف کر دے مانگا یہ دا مطلب ہے کہ تو تے دنیا تے بھی نہیں سایا جب رب نے تیری بخشش دے پروگرام بنا لے سن اے شیطان ٹریا تے کہنے لگا مینوں انجی بھیج دے لگا کچھ دے کے بھیج اللہ فرمایا جو منگے گا دے مانگا توجہ ہے اج میں تانوں لچھے دار تقریر نہیں سنا رہا ورنہ آوندیاں مینوں بڑیاں ہزاراں تقریراں موضوعات الحمدللہ بھریاں پڑیاں پر میں دا دل کردا ہے وہ بھی سنا دینا لوگ کہتے ہیں جو بھی تھوڑی جی سنا دے وہ بھی میں سنا کے بھیجا
میری ملت ہے نوجوانوں، اللہ نے فرمایا کی چاہنے کہنے لگا یا اللہ میں نو انی طاقت دے دے کہ میں بندے نو سامنے تو بھی گمراہ کراں، پچھو بھی گمراہ کراں، تائیں تو بھی گمراہ کراں، بائیں تو بھی گمراہ کراں، میرا جدروں دل کرے میں بندے نو گمراہ کراں۔ اللہ فرمایا جا تینوں طاقت دیتی، چاروں سیڈا تیریاں، سامنے بھی، پیچھے بھی، سجے بھی، کھبے بھی۔ شیطان بڑا راضی ٹوڑیا تے فرشتے رون لگ پے۔ اللہ فرمایا کیوں رو دیو؟ کہنے لگے یا اللہ بندہ تے پھنس گیا، چاروں سائیڈاں تے تو شیطان نو دے دیتیاں، تے یا اللہ بندہ کیویں بچے گا؟ اللہ فرمایا چار سائیڈاں لے گیا، دو بھول گیا۔ یا اللہ کیڑی؟ فرمایا ایک اوپر والی تے ایک نیچے والی۔ فرشتے آنکھیں یا اللہ یہ دنال کی بنے گا؟ فرمایا جو چوہاں سیڈا تو گھیر کے شیطان بندے کو گناہ کراوے گا نا تے میرا بندہ ہاتھ چو کے اتے معافی مانگے گا پھر بھی معاف کر دے گا، سر نیواں کر کے معافی مانگے گا پھر بھی معاف کر دے گا۔ اللہ فرمایا چار سیڈاں تیریاں تو دو میریاں، چار سیڈاں تیریاں دو میریاں۔ عارف کڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں رحمت دا دریا الہی ہر دم وجدا تیرا بن جا دئی میرا اے فضل تیرے دی آسے کریمہ اور امید نہ کوئی صدقہ اپنے پاک نبی اے بخش خطا جو ہوئی اے صدقہ اپنے پاک نبی اے بخش خطا جو ہوئی۔ جدو زلیخا نے حضرت یوسف نو دل دیتا نا ہون میں تو آٹے والی تقریب بھی نال سنا جاواں بھائی، ہون تو میرے بل توجہ رکھنی ہے۔ جدو زلیخا نے حضرت یوسف نو دل دیتا نا تے او ستویں کوٹری چلا گئی، 7 دروازے، 7 کمرے، 7 کوٹریاں تے 7 تالے لگا لے تے یوسف نو لے کے 7ویں کوٹری چ گئی نا تے قرآن نے رنگ پیش کیتا کر فرمایا وَغَلَّقَتِ الْأَبْوَابُ وَقَالَتْ هَيْتَ لَكَ۔ دروازے 7 بند کر کے نا تے انہیں اپنا دوپٹہ اتار کے انج سٹیا، اس سامنے ایک بت سی، اس بت دے چہرے تے جا کے دوپٹہ گریا۔ حضرت یوسف فرمان لگی زلیخا اے بت دے چہرے تے دوپٹہ کیوں دیتا ہی؟ کہہ لگی میرا رب ہے نا، میں دی عبادت کرنی ہے، میں گناہ کرن لگی ہوں، میں دے چہرے تے دوپٹہ دیتا ہے، میرا رب میں نو گناہ کرتا ویکھے نا۔ حضرت یوسف تڑپ کے فرمان لگی زلیخا تیرا رب نہیں پیا ویکھدا پر میرا رب پیا ویکھدا ہے۔ انہیں اے دے اگے رنگ کیے، آؤ جدو زلیخا حضرت یوسف دے قریب آئی نا اور رنگ سنیے، قرآن نے جڑا رنگ پیش کیتا اللہ نے رسالت فرمایا وَلَقَدْ حَمَّتْ بِهِ وَحَمَّ بِهَا لَوْلَا أَن رَأَىٰ بُرْهَانَ رَبِّهِ۔ پروردگار نے فرمایا زلیخا یوسف دے قریب آئی، زلیخا نے یوسف دا ارادہ کر لیا، یوسف نے بھی زلیخا دا ارادہ کر لینا سی۔ لولا أن رأىٰ بُرْهَانَ رَبِّهِ، یہ یوسف اللہ دی دلیل نہ ویکھ لیندے، او دلیل کی ہے جڑے ویلے زلیخا قریب آئی، اللہ دے نبی نے گھبرا کے آسمان ول ویکھیا، آپ نے دیوار ول ویکھیا، دیوار وچ آپ نو آپ دے ابا جان حضرت یعقوب علیہ السلام نظری آئے، انہوں نے اپنی انگلی اپنے دنداں دے نیچے دبائی ہے، نالے فرماتے نے پترا نبی ہے، پتر بھی نبی ہے، پترا گناہ نہ کری
बच जा, पुत्रा नबियां दी फरिश्ती चो निकल जाएगा। अब्बा जी ने फरमाया पुत्रा दौड़ जाओ, पुत्रा दौड़ जाओ। अल्लाह दे नबी यूसुफ ताले लगे दरवाजे पर दौड़ गए, ताले टूटते जा रहे हैं, दरवाजे खुलते जा रहे हैं। फैसलाबाद चक होने वाले हो, पता चलिया पीछे साई जुंदे होन बचाने आई जांदे। साईं जोंदे होन ते बचान आई जांदे ने। आए साईं जोंदे होन ते बचान आई जांदे ने। ओ नकीब साहब टीगर दा वेला ते एक आ जेड़ी बकरियां बेचारे ते एक बकरी इजड़ चो विछड़ गई ते जेड़ी बकरी इजड़ों विछड़ी ओ बगियाड़ा जोगी। ओ बकरी इजड़ चो विछड़ी ते लड़ सा पीछे ना बगियाड़ लग गया। ओ बकरी डरदी डरदी दूर चली गई। अचानक बकरी ने डर के ऊंची जगह तो छलांग लगाई ते नीचे दलदल सी, बकरी दलदल च फंस गई। पीछे भेड़िए ने ते छलांग मारी ते ओ भी दलदल च फंस गया। ते बगियाड़ रोवे ते बकरी हसे। तुसी सुभान अल्लाह घर जाके बोलियो। एटे गल दे पक्कियो मैं नहीं आख्या तो तुसी भी नहीं बोले, मैं अपने ही आरे लगा रहा। ये ते भला वेदा इन्हें मैंने जगा दिता है। कई बेली महफल ते आउंदे ने लंगर दे आसरे, थोड़ा असरा घरों भी करके आया करो, बंदा सुभान अल्लाह कह जोगा हो जाता है। जिदी अम्मी ने दस के भेजा है कि तो पले कमली वाले दे लंगर ते सुन्नी मां दा पुत्र बोले सुभान अल्लाह। जिदा गाइए ओदा गाइए, जेड़ा कमली वाले दे लंगर ते पलदा उच्चा बोले सुभान अल्लाह। शाह जी किबला हो नाराए रिसाला, नाराए रिसाला, नाराए रिसाला। बगियाड़ रोवे ते बकरी हसे। बगियाड़ बकरी वाल वेख के कहने लगा डुब के मैं भी मर चलिया, डुब के तू भी मर चली है, मैं रोना तू क्यों हसनी है। बकरी कहने लगी ओ ओ ओ सूरज वाल वेख। बगियाड़ सूरज वाल वेख के कहने लगा सूरज पे डुबदा है, शामां पियां पैंदियां, इहदे च हसन वाली गल केड़ी है। बकरी कहने लगी वे थोड़ी देर दे बाद शामां पै जानियां ने, मेरे आजड़ी ने बकरियां चार के घर जाना है, उन्हें बाड़े च जाके बकरियां गिननियां ने, बिच मैं नहीं होना। मेरे मालिक नूं मेरियां फिक्रां लग जानियां ने, उन्हें मैनूं ढूंढण आ जाना है, उन्हें मैनूं कढ के ले जाना है ते मैं हसनी आऊं। तेरा की बनेगा, तेरा ते मालिक ही कोई नहीं। फैसलाबाद वाले पता चल गया पीछे साईं जुंदे होन बचाने आई जाने। ले चलना पीरे बाहू दे दरबार ते एक फिर बारी। ओ थोड़ा हौला बोलो, बाहर आवाज नहीं जानी चाहिए। ते हाथ नहीं चुकना मत किधरे कोई शहीद ना हो जाए। मैं अजे जाके शेखुपुरे तकरीर करनी है, सवेरे जुम्मा पढ़ाना है, मुड़ 2 तकरीर फिर आके मैं लाहौर ते गुजरां वाले करनी है। रात पिछली भी मैं 3 तकरीरां कीतियां। ये तुहाडी सुभान अल्लाह हुंदी है, मैनू जिहड़ी फिर दोबारा जवान कर देंदी है ते मैं फिर तकरीर करन दे काबिल होना। मैनू इन्नी सुभान अल्लाह दे दो मेरा शेखुपुरे तक गुजारा हो जाए। आरफान दे सुल्तान ने फरमाया कामिल मुर्शिद ऐसा होवे जेड़ा धोबी वांगन सच्चे मैल अथी कर देवे चीटा बिच जरा मैल ना रखे। मेरा मुर्शिद वैसे मैनू बिच निगाह दे रखे। जम जम जीवे
مرشد باہو جگ جگ جیوے میرا مرشد باہو اے دم دم جیوے میرا مرشد باہو ہر دم جیوے اے میرا مرشد باہو اے جگ جگ جیوے میرا مرشد باہو اے دم دم جیوے میرا مرشد باہو جیڑا لولو دے بچ بسے زندہ باد جنہوں جنہوں میری گلان دی سمجھ آئی اوچا بولے سبحان اللہ زلیخہ قریب آئی تے حضرت یوسف نے اینج بیکھا تے او سامنے ابو جی نظر آ رہے ابو جی کنان تے مصر دی 7ویں کوٹھی پر سائیں آگے بے مرشد نے میری گل دی سمجھ نہیں ہونی او بولے جدہ مرشد مولا علی ہے مرشد آگے سائیں آگے تے بچا کے اچھا اکھے دوڑ جاؤ اچھا تسی پڑھے لکھے نوجوان فیصلہ آباد بھی ہو میں نے 200 بندہ کمرے چ بند کر کے تالا لگا کے بندہ انہوں آکھے دوڑ جاؤ او کتے دوڑے بھائی تالا لگا دروازہ بند ہے پر جدو سائیاں آکھے نا دوڑ جاتے یوسف دروازے والی دوڑے پتہ بھی سی تالا لگا کیوں اب بچے نو کوئی ہوا چو اچھالے تے بچہ روندہ ہے ماں اچھالے تے بچہ ہسدہ ہے حالاں او بھی اچھال رہے ہیں ماں بھی اچھال رہی پر لوگاں واری بچہ روندہ ماں واری ہسدہ کیوں کیونکہ بچے نو ماں تے یقین ہوندہ میری ماں میں نو ڈگر نہیں دینا او یوسف نو سائیاں تے ہو رہے کنہ کو مان سی سائیاں ڈگر نہیں دینا سائیاں کیا دوڑ دو دروازے والی دوڑ پہ تھے سائیاں بھی مان نہیں ٹوٹن دیتے تالے ٹوٹ دے جا رہے دروازے کھل دے جا رہے جدو او 7ویں دروازے دی باری آئی نا تو یوسف نکلن لگے زلیخہ اس طرح پچھو پکڑیا تو یوسف دی کمیز پھٹ گئی 7واں دروازہ کھلیا تے سامنے زلیخہ دا شوہر کھڑا انہیں این کر کے ویکھیا کہ ایکو کمرے چو میری بیوی تے یوسف نہیں کر رہے انہیں شک دی نگاہ نال ویکھیا تے زلیخہ نے یوسف والی اشارہ کر دیتا تے سارا الزام یوسف تے لا دیتا کہنے لگی انہیں میرے تے حملہ کیتا ہے یوسف پریشان ہو گئے تے ویکھیا قریب ایک پگوڑا تے پگوڑے چکے چھوٹا جا چند دن دا بچہ جھولا پہ جھولے زلیخہ نے یوسف والی اشارہ کیتا یوسف نے بچے والی اشارہ کیتا فرمایا او بچیا او بول او دسو سچا کون ہے دسو سچا کون ہے اور نکا جا بچہ چند دن دا بول پہ تے انہیں آکھا جے کمیز پچھو پھٹی ہے پھر یوسف سچا ہے تے جے کمیز سامنے تو پھٹی ہے تو پھر زلیخہ سچی ہے کیونکہ جے سامنے پھٹی ہے تو پھر زلیخہ نے اپنے بچاؤ وچ کمیز پھاڑی ہے تے جے پچھو پھٹی ہے تے اے دا مطلب ہے یوسف دوڑے تو زلیخہ پچھو پھڑیا ہے او دے شوہر نے ویکھیا تے کمیز پچھو پھٹی پر پھر بھی انہیں حضرت یوسف نو قید وچ جیل وچ بند کر دیتا 12 سال یوسف جیل وچ رہے 12 سال دے بعد جدو باہر نکلے تے رب نے مصر دا بادشاہ بنا دیتا جدو مصر دے بادشاہ بنے تے 7 سال قید پہ گیا لوگوں نو کھان نو لقمہ ہی نہ ملے یوسف نے 7 سالوں دا پہلے ہی پورے ملک دا انتظام کر کے رکھیا سی گودام بنا کے وچ پورے ملک دی گندم 7 سال جمع کر دے رہے اگلے 7 سال قید آ گیا پہلے سال لوگ آئے گندم دیو فرمایا پیسے دیو لوگاں نے سونا چاندی جمع کرا کے آکھیا پورے سال دی گندم آپ نے پورے ملک نو گندم دیتی اگلے سال پھر آئے گندم دیو فرمایا کوئی قیمت دیو انہاں آکھیا ساڑیاں زمینہ رکھ لو گندم دے دیو زمینہ رکھ لیا گندم دے دی تیسرے سال پھر آئے گندم دیو فرمایا کوئی قیمت دیو انہاں آکھیا ہم تے گھر ہی بچے نے گھر بھی رکھ لو یوسف نے گھر بھی رکھ لے گندم دے دی تھی چوتھے سال پھر آگے آکھیا گندم دیو فرمایا کوئی قیمت دیو انہاں آکھیا ہے ہی کچھ نہیں سونا بھی دے دیتا چاندی بھی دے دیتی زمینہ بھی دے دیتی گھر بھی دے دیتے ہن کی دئیے فرمایا
फरमाया जब तक कुछ ना दिओ मैं तो नहीं देना। उन्हें आख्या निके निके बच्चे लियाए, कह लगे साडे बच्चों को गुलाम बना लो, गंदम दे दिओ। यूसुफ ने उन्होंने औलादा को गुलाम बना लिया तो गंदम दे दी। वो गंदम लैके तुरे। अल्लाह फरमाया यूसुफ इन्हें तीनों गुलाम बना के बेचिया सी, जे इन्हां दी नस्लां तेरी गुलाम ना बना देवां मैनूं यूसुफ दा रब कौन आखेगा। हाय हाय रब बड़ी गैरत वाला है, और रब बड़ी गैरत वाला है। जदों 7वां साल आया ना, 7वां साल, एक नौजवान आया तो कह लगा नबी अल्लाह मैनू मेरे हिस्से दी गंदम दियो। आपने फरमाया तेरे घर कितने बंदे ने? उन्हें आख्या 20 बंदे। आपने उन्हें 20 बंदे दी पूरे साल दी गंदम दी। कह लगा इन्हें नाल साडा गुजारा नहीं होना। कोई बेली बैठ गया सारी तवज्जो तेरे वाली। बिस्मिल्लाह जी हक चाहिए। 20 उन्हें आख्या 20 बंदे ने मेरे घर च, अपने 20 बंदे की गंदम दी। उन्हें आख्या इन्हें नाल ते गुजारा नहीं, होर दियो। फरमाया भाई जिन्ने तेरे बंदे सन मैं दे दी, 30 तो ज्यादा नहीं देनी। वो नौजवान कहने लगा नबी अल्लाह तुसी मैनू मेरी मर्जी ते नहीं देनी। फरमाया नहीं अपनी मर्जी ते देनी। फरमाया जी। कहने लगा जी मैं गल सुनानी है तुसा मैनू मेरी मर्जी दी देनी है। फरमाया गल सुना। कहने लगा याद है जदों जुलेखा तुहाडे पीछे दौड़ी? फरमाया याद है। याद है जदों ताले टुटे? फरमाया याद है। याद है उन्हें तुहाडी कमीज पकड़ी? फरमाया याद है। याद है उन्हें इल्जाम तुहाडे ते ला? फरमाया याद है। याद है उत्थे छोटा जिहा पंगूड़ा सी? फरमाया याद है। ओदे च एक बच्चा सी? फरमाया याद है। तुसां इशारा कीता ते बच्चे तुहाडी गवाही दित्ती? फरमाया याद है। कहने लगा ओ बच्चा मैं ही हां। हाय हाय ओ बच्चा मैं ही हां। अल्लाह दे नबी यूसुफ तड़प के फरमाया खजाने दे बूहे खोल दियो, जो मंगदा इनू दे के भेजो। ओ जदों लेके टुरिया अल्लाह फरमाया यूसुफ जेड़ा तेरियां गवाहियां देवे तू ओदी मर्जी दा देना है, जेड़ा मेरियां गवाहियां देवे मैं अपनी मर्जी दा देना। जे तो कदे ढल जाए ओदे हुक्म दे मुताबिक, जे तो कदे ओदे ना यारी ला ले, फिर जो मंगे रब तेनू तेरी मर्जी दे दे देवेगा। ए जिन्ने बैठे हो हर बंदे दा दिल करदा होना मैं जो मंगा ओही मिल जाए, मैं जो कमा ओही हो जाए, है ना। हर बंदे दा दिल करदा मैं जो कमा ओही हो जाए, ओही हो जाए। एक कुलिया औखा ते नहीं। ए वली अल्लाह जो मंगदे ने रब दे देंदा। पता क्यों? उन्होंने कुलिया समझ आ गई। कुलिया औखा नहीं सौखा, मैं तुहानू दस जाना। वो कुलिया है वे अल्लाह फरमांदा है बंदिया जो मैं कहना वो तू करी जा, फिर जो तू आखेगा वो मैं करी जाऊंगा। मन कान लिल्लाहि कान अल्लाहु लहू, जेड़ा अल्लाह दा हो जाए अल्लाह भी ओदा ही हो जाता है। अल्लाह फरमांदा जो मैं कहना वो तू करी जा, फिर जो तू आखेगा वो मैं करी जावांगा। ले चला मियां मुहम्मद बख्श दे दरबार उते। हाँ तुसी नहीं बोले नहीं ते लै मैं जाना सी। और ऊंचा बोलो सुभान अल्लाह। मियां साहब रहमतुल्लाह अलैह फरमाते ने सच्चे मर्द भाई सच्चे मर्द सफाई वाले जो कुछ कहने जुबानों ए मौला पाक मनेदायो ए पक्की खबर आसानो भाई मौला पाक मनेदायो ए पक्की खबर आसानो। अल्लाह फरमाता ना मैं कमी वेखदा जे, ना चौधरी वेखदा जे, ना मैं कसरत महल्ला ते वेखदा जे, ना मैं अमीर ते गरीब वेखदा जे, ना मैं मुक्तदी ते इमाम वेखदा जे, ना मैं आका ते गुलाम वेखदा जे, ना मैं काला चिट्टा बग्या गोरा वेखना वा। अर्ज कीती अल्लाह की वेखना है? फरमाया जे मैं गोरे वेखदा अबू लहब वर्गा गोरा कोई नहीं। अल्लाह ने इरशाद फरमाया तब्बत यदा अबी लहबी तब परवरदिगार ने फरमाया अबू लहब तेरे हाथ तो टूट जाना बर्बाद हो जाए। अर्ज की अल्लाह गोरा ही बड़ा है। फरमाया नू गोरे रंग ते माने मैनू यार दा रंग सोना लगदा है। अर्ज की अल्लाह तेरे सोना कौन है? फरमाया मक्के दे एक मोहल्ले जाती मारे रंग दा भी गोरा है, ज़ात दा भी चौधरी है, 8 किलो सोने दा मालिक है, सोना ही नहीं लगदा।
فرمایا مکے دے دوسرے محلے جاتی مرے رنگ دا بھی کالا ہے ذات دا بھی غلام ہے ٹوٹی ہوئی جُتی پاؤنا والا او دا لباس تار تارے حالت دل فگارے چہرے تے گرد و غبارے آواز آئی کہ دن علی پیارے کیونکہ اے دانا پلا آپ کالا ہی سونا لگتا ہے اور جنہیں میرے یار دا رنگ چڑھا لیا سانو آپ کالا ہی سونا لگتا ہے پیر باہو نے فرمایا دل کالے نالو منہ کالا چنگا یہ کوئی اسنو جانے ہو اور دل کالے نالو منہ کالا چنگا یہ کوئی اسنو جانے ہو منہ کالا دل اچھا ہوئے تان دل یار پچھانے ہو اے دل یار دے پچھے ہوئے متا یار بھی کدرے سے آنے ہو سہ عالم چھوڑ مسیطہ نسے باہو جدو لگے دل ٹھکانے ہو تو جی ایک کہندنے سیال شریف بھی جائے ہو چلیے لچپال لچپال پیر سیال لچپال لچپال میری ملت دے نوجوانوں حضور خواجہ خواجہ میں تونوں سیال شریف دینا پیران دی ایک پہلے گل سنا لوں اسے بولے ہی نہیں سبحان اللہ میں نے سچی دسو جو توانو اپنے پیران نال بڑا پیار ہے تے جڑے سیال شریف دے بھی پیر انہوں نے کنا کو پیار ہوگا اپنے مرشد یہ جڑا سیال شریف ہے نا یہ تے ہے ہی ادب والا آستانہ سیالوی صاحب ادب دا آستانہ پتہ کی میں توجہ نہ چھوڑے جی چونکہ یہ جڑے سیالوی نے نا میرے اندر بیٹھے انہوں نے پتہ ہے جڑا اٹھن دا لنگر کھا دیا کہ جڑے سیال شریف سے بزرگ نے حضرت خواجہ قمر الدین سیالوی حضرت خواجہ ضیاء الدین سیالوی رحمت اللہ تعالی سیالوی شریف سے دولے حضرت خواجہ شمس الدین سیالوی رحمت اللہ علیہ سارے بزرگ تے بابے اس سیدان دا بڑا ادب کر دینا سادات دا اج بھی نا سیال شریف چ بڑا ادب کیتا جاندا ہے حضرت خواجہ قمر الدین سیالوی رحمت اللہ علیہ ایک سفر تے آپ دے نال نا بڑے علماء بڑے سارے علماء تے نماز دا ویلا آ گیا تے انہاں علماء دے وچ نا ایک سید بیٹھا وہ عالم بھی نہیں غیر عالم بھی چہرے تے داڑھی بھی کوئی نہیں نال اتنے جیت علماء تے نماز دا ویلا آ گیا تے جدوں جماعت کھلون لگی نا تے حضرت خواجہ قمر الدین سیالوی رحمت اللہ علیہ اس سید زادے نو پکڑ کے مصلی تے کھڑا کر کے کہندے نے شاہ جی نماز پڑھاؤ اور مولویاں نو دل چ خیال آیا عالم اسیاں پڑھ اسی مر گئے ہیں تے اے غیر عالم ہے سید تے داڑھی بھی کوئی نہیں پڑھیا بھی کوئی نہیں تے انہوں پیراں نے اگے کھڑا کر چھڑے اس سید جدوں نماز پڑھان لگے نا تے قدرتی طور تے نماز چ غلطی ہو گئی جدوں سلام پھیریا تے مولوی ایک دوجے ول ویکھ کے ہسن کے ویکھو سید نو اگے کھڑا کیتا سی تو نے داڑھی بھی نہیں رکھی مولوی بھی نہیں پڑھیا بھی نہیں تو نے غلطی بھی کر دیتی ان حضرت خواجہ قمر الدین سیالوی ول ویکھیا ان خواجہ سیالوی پتہ کی فرماندے نے شاہ جی تساں نماز پڑھائیے بڑا مزہ ایک باری پھر پڑھاؤ اے نا مزہ ایک باری پھر پڑھاؤ اے نہیں آکھیا شاہ جی تواڈے کو غلطی ہوگی نا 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 ایسا ادب رکھیا کہ شاہ جی تساں نماز پڑھائیے اے نا مزہ آیا دل کر دے ایک باری پھر پڑھاؤ آئی ادب سادات کرام دا سیال شریف دے دولہ دی بارگاہ ایک دن ایک سید زادہ نا حضرت خواجہ قمر الدین سیالوی دی بارگاہ چایا وہ دینا کپڑے ذرا تھوڑے پرانے سن خواجہ صاحب نو مل کے جدو اٹھن لگا تے خواجہ صاحب نے نواں سوٹ دیتا نال سلائی واسطے پیسے بھی دیتے کہ شاہ جی جدو اے ہن گھر جاؤ نا تے اس سوٹ میرے والو نواں تسی سلوا کے پہنے آئے وہ سید زادے ٹٹور گئے تے رات نو خواب وچ نبی پاک حضرت خواجہ سیالوی دے خواب وچ آ کے حضور فرماندے نے سیالوی او جڑا راتی تو سوٹ مینوں بھیجیا سی نا او مینوں پہنچ گیا ہے او جڑا سوٹ تو بھیجیا نا او مینوں پہنچ گیا ہے تو میں اس واسطے عرض کر رہا ہوں کہ سیال شریف جڑا آستانہ نا یہ ہے ہی ادب دا آستانہ ایتھوں ادب سکھایا جاندا ہے سیال شریف دا مرشد خانہ توسا شریف گل سناواں
حضرت پیر پٹھان حضرت خواجہ سلیمان طوسی رحمت اللہ علیہ میری تار جوڑ دیتی ہے وہ کہندے نے سنائی جاؤ ہاں تو میں کیا توڑا کی جاتا ہے حضور سے میرا پہلا کہتا بارن میں تو انشاءاللہ راضی کر کے جاؤں گا سنا کے جاؤں گا حضرت خواجہ سلیمان طوسی دی گلی سے جا رہے تھے چھوٹے چھوٹے بچے نا بیری دے درخت نو روڑے پہ مار دینے روڑے ایک پتھر خواجہ سلیمان طوسی دے متھے تے جا لگا میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے نے لکھاں بیر بیری نو لگ دے کچھ کچے چڑھ جاندے پر جیڑے نال پکن محمد اوئی روڑے کھاندے یہ دا مطلب کچے چڑھ جاندے نے پکیاں نو مار پڑی کچے چڑھ جاندے نے پکیاں نو مار پندی ہے پھر کہن لگا کچے چڑھ جاندے نے پکیاں نو مار پندی ہے جے تینوں کوئی ماری دے کوئی گال کھاڑی دے تے اگوں پتھر نہ ماریا کر سمجھیا کر میں پکاں تے مینوں مار پے یہ بلال نو مار پئی ہے تے ہمیں نہیں پئی پکا سی ابو جہل نو کیوں نہیں پئی وہ کچا سی ابو جہل نو نہیں پئی پر بلال نو مار پئی کیوں پکیاں نو مار پندی ہے وہ جڑے عشق وچ پک جان حضرت خواجہ سلیمان طوسی اس طرح کر کے بچے پتھر ماریا بیری نو تے آپ دے متھے تے جا لگا خون دا فوارہ نکلیا بچے دوڑ گئے بچہ بھی دوڑ گیا حضرت خواجہ سلیمان طوسی رحمت اللہ علیہ اس بچے نو پکڑ کے نا فرماندے نے مینوں کیوں مارے کہنے لگا میں تو انہوں نہیں بابا جی ماریا فرمایا کنوں ماریا کہنے لگا او بیری نو مارے فرمایا چل مینوں نہیں مارے تو انہوں بیچاری نو کیوں مارے بچہ کہنے لگا بابا جی میں جدوں نو روڑا مارنا تو وہ بیر سو سی خواجہ سلیمان طوسی چیخ مار کے بے ہوش ہو گئے ہوش آیا تو دیکھا بچہ پہ دوڑے انہوں دوڑ کے جا کے پکڑ کے سینے لا کے فرماندے نے تینوں لکھے جنوں پتہ ہے وہ بیری نو روڑا ماری تے بیری بیر دے دی ہے تے ولی نو روڑا ماری ولی کچھ نہیں دینا پکڑ کے تے سینے لا کے ایک کوئی نگاہ کی تھی تو دی ولایتیاں ساری منزلہ طے کرا دیتی ہیں فرمایا بیری نو وٹا ماری وہ بھی بیر دے دی ہے ولی نو روڑا ماری ولی بنا دے ہے او آستانے میں اس پینڈے پیارا مات الحمدللہ بڑا وقت حضرت خواجہ ضیاء الدین صاحب رحمت اللہ علیہ سیادی آپ ایک دن بیٹھے تھے ایک بابا ملن آیا بڑے نورانی چہرے والا کول خادم بیٹھا سی او بابا جدو مل کے ٹوریا نا تے حضرت خواجہ شمس الدین سیالوی رحمت اللہ علیہ اپنے اس خادم نے فرمان لگے حضرت خضر علیہ السلام دی زیارت کرنی ہے انہیں آکھیا جی آکھیا آج باس کر گیا سردی بڑی ہے ٹھنڈے پڑے اندر کوڑی میں چلو کافی ہوتے جزاک اللہ حضرت خواجہ سلیمان طوسی حضرت خواجہ ضیاء الدین صاحب رحمت اللہ علیہ نے اپنے خادم نے فرمایا کہ خضر علیہ السلام دی زیارت کرنی ہے تے او جڑا بابا جا رہا ہے انہوں ویکھ لو او خضر علیہ السلام ہے او خادم نہ بابا جی ول ویکھی جائے فرمایا کی ویکھنا ہے کہنے لگا میں اس خضر نو کیوں ویکھاں میں اس خضر نو نہ ویکھاں جنوں او خضر ملن آیا ہے اس واسطے تصوف وچ بزرگ فرماندے نے کہ مرشد دا مرشد بھی آ جائے نا تو اپنے مرشد والی ویکھ مرشد دا مرشد بھی آ جائے تو اپنے مرشد والی ویکھ کیونکہ تینوں مرشد دا بھی فیض ملنا تو بھی اپنے مرشد دے صدقے ملنا ہے میں رمض دی گل بہرحال آو اگے چلیے ہن اگلی گل سناواں جی سبحان اللہ کو سارے او میں شیخو پورے جانا ہے مینوں سبحان اللہ دا کرایہ دے دیو میرا گزارا کرا دیو چا بولو سبحان اللہ آؤ ہن میں تو اپنی مرضی دی گل سناواں لگا حضرت پیر سید جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ او بابا جی نے 70 حج کیتے زندگی کنے 70 حج کیتے اج بھی مدینہ شریف جاؤ نا تے مدینہ شریف اج بھی کچھ جگہ ایسی ہیں انہاں دے اوتے لکھیا ہے جماعت منزل
وہ لنگر خانے نے جڑے پیر جماعت علی شاہ صاحب نے آج تو تقریباً 100 سال پہلے مدینہ شریف بنوائے جدو عرب جو تیل نہیں سنا نکلیا ادو پیر جماعت علی شاہ صاحب بڑے امیر سن اتھوں دولت لے جاندے نے تے مدینہ دے غریباں وچ تقسیم کردے نے مدینہ دے غریباں نے آپ نو لقب دیتا ابو العرب عربیاں دا باپ ہے اجمی پر عربیاں نہیں جو پالدا جویں باپ اولاد نو پالدا ہے حضرت پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ نبی کریم دے روزے تے قریب گزریا 10 سال دا بچہ نبی کریم دے گنبد خضراء ول ویکھ کے روئی جاوے انہیں عربی لباس پہنے آئے حضرت پیر جماعت علی شاہ صاحب بچے دے قریب گئے فرمایا بچہ کیوں پیا رونا ہے کہنے لگا پاپا جی اج 3 دن گزرے کھادا کچھ نہیں میں بھوک نال پیا رونا وا فرمایا جا بیٹا تیری ماں اڈیک دی ہوے گی تیرا باپ اڈیک دا ہوے گا جا اپنے ماں پیا کول جا کے کھانا کھا لے بچہ کہنے لگا پاپا جی میں نہیں روندا میری اماں بھی کوئی نہیں میرا باپ بھی کوئی نہیں میں نبی کریم نو آ کے پیار دا کرنا وا انا ضعیف یا رسول اللہ کملی والے میں جو تیرا پرونا بن کے آیا حضرت پیر جماعت علی شاہ بچے نو پکڑیا انہوں جماعت منزل لے آئے کھانا منگوا کے بچے دے سامنے رکھے آؤ 3 دن دا بچہ بھوکا بڑے شگف نہ کھانا کھا رہے آؤ فرمایا بیٹا پتہ ہی میں کون آؤں کہنے لگا بابا جی میں نو نہیں پتہ کون ہوں فرمایا میرا نام جماعت علی شاہ ہے میں لکھا مریدان دا پیر آؤں فرمایا میں سید زادہ پاکستان تو آیا ہوں فرمایا بچے آئے تھے بھوکا رہنا ہے آجا تینوں پاکستان لے چلنا ہوں اتھے تینوں ماں دا پیار بھی دیواں گا اتھے تینوں باپ دا پیار بھی دیواں گا کھانا بھی سونا کھلاواں گا نواں جوڑا روز لے کے دیواں گا بچے نے لکمہ لبا دے قریب لے آندا لکمہ رکھ کے حضرت پیر جماعت علی شاہ نبی کریم دے روزے تے لے آیا کہنے لگا پاپا تیرے پاکستان چ ماں دا پیار بھی لبے گا فرمایا لبے گا کہنے لگا باپ دا پیار بھی لبے گا فرمایا لبے گا اشارہ کر کے کہنے لگا پھر نبی دا روزہ بھی لبے گا آپ دی چیخ نکل گئی رو کے فرمان لگے بچیا ایک اتھے لبلا میں مدینے کی لینے ہونا سی بچہ دامن چھڑا کے دوڑ گیا کہ مڑ کے کہنے لگا پاپا رکھے اپنا پاکستان کھول میں اماں بغیر رہ سکنا اپنے بغیر رہ سکنا میں کھانے بغیر رہ سکنا مدینے والے بغیر نہیں والے بغیر نہیں رہ سکتا بچہ نال دوڑ دا جاندا ہے نالے گنبد خضراء ول ویکھی جاندا ہے نالے پڑھدا جاندا ہے صدا وصدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ صدا وصدا ربے تیرا دوبارہ یا آخری گل تے آخری انج کر کے ہاتھ کھڑے اس طرح نہیں اج کرنے اج کھڑے کرو بھلا ویکھو کنے نہیں کھڑا کیتا جنوں لگدا میں فیصل آباد دے چاکے چ بیٹھا بے شک نہ بولے اکھیاں بند کر کے جنوں انج لگدا نا میں کملی والے دے گنبد خضراء دے سامنے سوالی بن کے بیٹھا تے میں آیا حضور دے دیدار دی خیرات منگن واسطے او بندہ ہاتھ کھڑے کرے اکھیاں بند کر لو گنبد خضراء دا تصور کر لو جیڑا بندہ اپنی کمائی تے پلدا بے شک نہ بولے پر جدا لنگر مدینے آوندا نا او بندہ پورا زور لگا کے انہیں مل کے سارے میرے نال پڑھیے صدا وصدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ صدا وصدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ صدا وصدا ربے تیرا
دوبارہ یا رسول اللہ صدا بسیدہ دوبارہ یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا فیصلہ باد والے ہون میرا دل کرتا تسی پڑھو میں سنا ایک باری ہاتھ بلند کر کے سارے مل کے آکھو صدا بسیدہ دوبارہ یا رسول اللہ صدا بسیدہ دوبارہ یا رسول اللہ صدا بسیدہ دوبارہ یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ کیا کہنے حضور کیا کہنے کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی تیری ہے پھر خدائی بھی تیری